ایتھے میں ان تھوڑیاں جیاں ایک دو مثالاں دینا چاہنا علماء حق جڑے ہویا کر دینے انج دی ہویا کر دینے دنیا وے کر کے اپنا ایمان خراب نہیں کر دے دنیا وے کر کے اپنے مسائل نو بدلیا نہیں کر دے علماء حق جڑے ہویا کر دینے نا دنیا وے کر کے اپنا منہج تے عقیدہ نہیں بدلیا کر دے تینو 218 ہجری تے لے کے جانا چاہنا 218 ہجری گئے اللہ اللہ ایک بہت بڑے امام نے مختصر کرنا چاہنا امام احمد بن حنبل رحمت اللہ علیہ انج کر کے جناب اے وقت دے حاکم نے وقت دا حاکم خلیفہ مامون گئے انہیں اعلان کر دیتا ہے نا قرآن جڑا ہے مخلوق کے خدا ہے قرآن جڑا ہے کلام اللہ نہیں اللہ اکبر اللہ مخلوق کے خدا حقیقت اندر قرآن جڑا ہے کلام اللہ مخلوق کے خدا نہیں مخلوق گسیاں مخلوق چرندے پرندے درندے نے مگر ہے جڑا قرآن ہے اے مخلوق نہیں جے کلام اللہ اللہ دا کلام گئے اللہ دی کتاب گئے اللہ پاک دیاں باتاں نے نا انہیں جناب والا پوری سلطنت دے اندر آرڈر جاری کر دیتا ہے جڑا نام نے انہوں جیل دے اندر بند کر دینا ہے قیدی بنا دینا ہے صدامہ دیڑیاں نے تے پورے وقت دے علماء جڑے نے نا سارے نے بات تسلیم کر لئیے نا اللہ اللہ قرآن جڑا ہے مخلوق کے خدا ہے کہ جدو ایک گل چل دیاں امام احمد بن حنبل رحمت اللہ علیہ دے کوڑ پہنچیے نا فرما دینے وقت دیا حاکمہ گل سن لے قرآن مخلوق کے خدا نہیں ہو سکتا قرآن کلام اللہ گئے مر سکنا کٹ سکنا بیوی بچے قربان کروا سکنا مگر قرآن دی بات نو نہیں بدل سکتا نہیں فتوہ دے سکدا نہیں اپنے کوڑوں طویلاں کر سکدا اللہ اکبر جان دیو خلیفہ مامون دا دور گزریا ہے نا اگو موت سما گیا ہے نا اللہ اکبر موت سمجھدوں آیا ہے نا بات مختصر کرا 3 مہینے اللہ دا ایک بندہ جیل دے اندر قیدی بن کے رہا ہے بڑیاں خطرناک جیلہ دے اندر رکھیا گیا ہے 80 کوڑے کمر تے برسائے گئے نے مگر فرما دینے وقت دیا حاکمہ گل سن لے وقت دیا حکمرانہ گل سن لے قرآن کلام اللہ گئے مخلوق کے خدا نہیں پتہ چلیا جڑا عالم حق ہندے مر جاندے کٹ جاندے اپنا تن من قربان کر دیندے مگر قرآن دیا ایتا نہیں بدلیا کردہ قرآن دیا تفسیرہ نہیں بدلیا کردہ قرآن دے ترجمے دے تشریفہ نہیں بدلیا کردہ اللہ اکبر اللہ آنا ایک اور امام دا تذکرہ کرنا چاہنا انہا دا نام گئے مالک بن انس اللہ اکبر بہت بڑے امام نے نا اور حضرت امام احمد بن حنبل رحمت اللہ علیہ دے شگرد نے نا اللہ اکبر انہا دے دور اندر نیا فتنہ اٹھیا گیا ہے نا ایک بادشاہ ہے نا بادشاہ دا دل ایک لڑکی تھے آگیا ایک عورت تھے آگیا ایک شادی شدہ ہے مگر غریب دی بیوی ہے نا اللہ اکبر وقت دا حاکم کہندہ ہے نا انہوں جبری طلاق دی تھی جائے قاضیاں نے مولوی بک گئے اللہ اکبر دنیا تے اپنا قرآن بیچ دیتا ہے حدیثاں بیچ دیتیاں نے فتوے دے دیتے نے کہ جبری طلاق ہو سکتی ہے تے جدو حضرت مالک دے کوڑے گل پہنچی نا امام مالک رحمت اللہ علیہ ہے کر کے وقت دا حاکم میں نا انہا دے مرکز دے اندر آکے جمعہ پڑھیا کر دے نا جمعے والے دن ہنج کر کے حضرت مالک نے سار سے کفن بن لیا کفن بنن تو بعد حضرت امام مالک فرما دینے میری گھر والی بچیاں نوی پیغام دے دیں تھے آپ بھی نوٹ فرما لے میرے آن دا انتظار نہ کریں میرے آن دا انتظار نہ کریں کیونکہ میں آج بڑا بڑا اللہ دا حق بیان کرنا ہے بڑا بڑا قرآن دا ترجمہ بیان کرنا ہے جدو ممبر تے پہنچے سامنے وقت دا حاکم بیٹھ
بیٹھا ہے نا وزیر مشیر اوتے نال گارڈ موجود نے تلواراں چمک دیاں نظر ہوندیاں نے منبر تے بیٹھ کے فرماندے نے اوے وقت دیا حاکمہ گل سن لے میں مالک امام مالک کہندا پیا انس دا بیٹا کہندا پیا اللہ دے پیغمبر نے فرمایا جبری طلاق نہیں ہو سکتی ظلم تے طلاق نہیں ہو سکتی حکمن طلاق نہیں ہو سکتی اگر خامد اپنی رضا مندی نال طلاق دوے یا بیوی رضا مندی نال طلاق لوے پھر طلاق ہو سکتی ہے نا جمعہ ختم ہویا خطبہ ختم ہویا ایج کر کے حضرت امام مالک نو پکڑ لیا جکڑ لیا جیلہ کے اندر بند کر دیتا جسم تے 80 کوڑے برسائے گے سیرت دیا نگارہ نے لکھی ہے اگر ہاتھی تے برس دے تے ہاتھی بھی مر جاندہ دنیا تو چلا جاندہ حضرت امام مالک نے جیلہ برداشت کر لیا کوڑے برداشت کر لے مگر قرآن دی ایت نو نہیں بدلیا حدیث مصطفیٰ دا مسئلہ نہیں بدلیا کوڑے مارن تو بعد وقت دے حاکم نے گدے تے بٹھا دیتا ہے سیرت اندر لکھیا میں کل مطالعہ کردہ پیا بعد تفسیرہ والیاں نے لکھیا ہے نا حضرت امام دے منہ تے جسم تے کالک بھی مل دیتی گئی ہے نا گدے تے بٹھا دیتا گیا ہے ایک آواز دین والا آواز دین دے اوہ ویکھو تے صحیح نا بندہ کہے میں تقریراں کرنا بندہ کہے میں پروگرام کرنا بڑے بڑے جلسے بیان جلسیاں دے اندر بیان کرنا تے میں نو مشکلہ نہیں ہوندیاں میں نو پریشانیاں نہیں ہوندیاں سمجھ لے کہ وہ حق نہیں بیان کردہ پیا جڑا حق بیان سٹیج تے کردہ ہے گلہ بھی برداشت کرنیاں پیندیاں نے تانے بھی برداشت کرنے پیندے نے مارا بھی برداشت کرنیاں پیندیاں نے گالیاں بھی برداشت کرنیاں پیندیاں نے امام مالک نو گدے تے بٹھا کے ایک آواز دین والا آواز دین ہے لوگوں اے بندے نے وقت دے حاکم دی نافرمانی کیتی ہے اس وجہ تو انہوں صدامہ دیتیاں جا رہی نے اس وجہ تو ایدہ منہ کالا کر دیتا گیا ہے اس وجہ تو کوڑے مارے گئے نے اس وجہ تو گدے تے بٹھایا گیا ہے جدو اے بندہ خموش ہندے نال حضرت امام فرما دینے مالک اوے لوگو گل سن لو جیڑا منو جان دے بڑی اچھی بات ہے جیڑا نہیں جان دا میں اپنا تعارف کروانا میں انس دا بیٹا مالک گا وقت دے حاکم دی خلاف ورزی نہیں کی تھی بلکہ وقت دے حاکم نے میرے پیغمبر دے فرمان نو ٹھکرا ہے میرے پیغمبر دے فرمان نو بدلے ہے میں آواز دیتی ہے میرے پیغمبر دا فرمان ہے کہ جبری طلاق نہیں ہو سکتی اللہ دے نبی دے فرمان دی وجہ تو میں نو صدامہ مل دیا پیاں نے پتا چلیا ہواللزی آیاتن ہواللزی انزل الیک الکتاب منہو آیاتن محکماتن جڑا علماء حق گویا کر دینے قرآن دیا تفسیران قرآن دے ترجمے حدیث دے مسائل اپنے کوڑوں بیان نہیں کریا کر دے بلکہ قرآن دا ترجمہ حدیث دا ترجمہ انج بیان کر دینے جنج آج تو 1450 سال پہلا میرے مصطفیٰ نے بیان کر دیتا ہے